ایدر ویخ میرے آقا نامدار مدنی تاجدار سرکار دا کلمہ پڑھنے والے وہ اس دھرتی تے رہ کے رسول دی غلامی دا دعویٰ کرنے والے او میرے سنی غیور نوجوانوں میرے نبی دے یار نے چھوٹی چھوٹی عمر شریف حضرت سیدنا معاذ ایک دا نا حضرت سیدنا معاذ دوویں بھائی نے چھوٹی جی عمر اینج جنگ بدر دا میدان لگے ہویا ہے ایک پاسے 1000 دا لشکر نشے دے اندر شراباں پی کے گوشت کھا کے جناب دھوتنے بڑے وڈے وڈے سردار انہاں دے آئے ہوئے نے ابو جہل ورگے انہاں دے وڈیرے بھی نال آئے ہوئے نے میرے نبی دے یار آ گئے حضرت سیدنا عبد الرحمن بن عوف فرماؤں دے نے انج کر کے میں گھوڑے دے ہوتے اپنی سواری دے ہوتے بیٹھے ہویاں لڑدیاں میرے کول آ گئے آکے آندے نے چاچا عبد الرحمن بن عوف جی پتر حکم ہوئے دسو تے صحیح بھلا ابو جال کیڑے اے جڑے کافران دے سردارانے قریش آئے نے دسو تے صحیح نامیچو بھلا وڈا کافر جنو ابو جہل آخ دے نے اے جڑا سردارانے قریش دے وچوئیں درہ دسیا جے جڑا میرے نبی نو بھوک دائے بکواسا کر دائے جڑا رسول دی عزت دے بارے اپنے غلط گمان رکھ دائے درہ داستے صحیح چاچاو کونے حضرت سیدنا عبد الرحمن بن عوف فرماؤ دینے میں انج کر کی اشارہ کیتا ہے انج انگلی چاہیے جدو انج انگلی سامنے کیتی ہے بیٹا او جڑا کالے گھوڑے دے ہوتے او جڑا سوار بیٹھا ہے جدے جنگ جو جدے محافظ آسے پاسے تلواران لے کے او دی حفاظت پہ کر دینا او ابو جہالے کہن لگے میں جدو انج اشارہ کیتا ہے ابو جہل وال انج تھلے ویکھے آئے میں نو بچے نظر نہیں آئے جلدی نال تروارا لے کے ابو جہل وال دوڑ گئے نے حضور دے یار میرے نبی دے صحابی ہے بچپنا ہے چھوٹیاں عمران لیکن ادھر ویخ جنہیں رخ ودعا ویکھے آئے جنہیں ماں داغل بسر دے نین ویکھے نے جنہیں ماں ینتقو عن الحوادی زبان سنیے جنہیں یاسین دے شہرے دی زیارت کیتی ہے جنہیں ید اللہ دے ہاتھاں دے بوسے لینے اے نکے نکے بال میں کہنا وہاں بالکل ضرور ہے اللہ دا پاک نبی یوسف علیہ السلام بڑے سونے نے بڑے حسین و جمیل نے اللہ تعالیٰ نے بڑا حسن و جمال عطا فرمایا ہے لیکن انہی گل یاد رکھیا جے یوسف نو اللہ دے پاک نبی یوسف علیہ السلام نو مصر دیاں بیبیاں ویکھن ہاتھ کٹ لیندیاں نے پتہ نہیں لگدا لیکن میرے محمد عربی دے حسن دا ایک کمال ہے ادھر بیبیاں ہاتھ کٹ دیاں نے ادھر نبی دے یار سر کٹا کے حضور دی بارگاہ پیش کر دیتے نے تعالی حضرت بریلوی فرما دینے حسن یوسف پہ کٹیں مصر میں انگوش زنا حسن یوسف پہ کٹیں مصر میں انگوش زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب سر کٹا کہوے آجے ذرا سارے جنے سر کٹاتے ہیں تیرے نام پہ سردان عرب اے ہوئی نکے جے بال حضور دے نکے نکے صحابی چھوٹیاں عمرہ والے آقا نامدار دے یار تشریف لے آئے نے آکے اپنیاں ننیاں تلوارہ دے نال لڑنا شروع کر دیتا ہے
حضور دے صحابہ نے جگ جاندا اے ابو جہل ورگے ایڈے کٹڑ سردار جڑا جناب بیٹھا ہے تکبر دا سریا لے کے رب وحدہ لا شریک نے انہاں بچیاں دے ہتھوں واصل جہنم کرا کے دسیا اساں جڈا مردی گاٹا ہوئے جلے اساں توڑنا ہوئے بچیاں کھولوں ہی توڑا لینے ہیں لڑ دیا جو بچے دے بازو مبارک تے آ تلوار وجی انج تلوار وجیے لڑ دیا بازو نہ لٹکدا پیاسی وچ آڑ پہ بڑھدا سی لڑائی دے اندر انج تھوڑا جا ماس نہ لٹکدا پیا حضور دے صحابی نے اپنے پیر دے تھلے رکھ کے انج زور مارے آئے بازو ہٹا دیتا ہے کہ تو پیچھے ہٹ جا جسم دا ٹکڑا ضرور ہے لیکن جڑا ٹکڑا یار دے راہ وچ آڑ بڑے اسیو جسم دا ٹکڑا ہی نہیں رہن دے دے تا پیر باؤ فرماؤندا ہے عاشق بنی یارا عشق کماویں دل رکھی واگ پہاڑاں سو مینے کر جاویں باغ بہاراں او منصور جیا او یا رسولی چڑھیا جڑا واقف کل اسراراں سجدیوں سرنا چاہیے باہو بھامیں کافر کین سجدیوں سرنا چاہیے باہو ہمیں کافر کین ہزاراں جنہیں یار نو دل دیتا ہوئے جگ بدلے دنیا بدلے زمانہ بدلے برادری بدلے یار بدلے بیلی بدل جاون لکھن نبی دا نوکر حضور دا غلام آخدہ سونیا کل بھی جان تیری سی اج بھی جان تھوڑی ہے کدی نبی دا نوکر بدل دا نہیں ہوندا جڑا بدل جاوے او نبی دا نوکر نہیں ہوندا دعا کر وشالا سانو استقامت دین عطا فرماوے